ایسی آئی سیدہ زہرا نے عشاء دی نماز پڑھ کے سر سجدے چ رکھے اوے رب دی رات مک گئی سیدہ فاطمہ دا سجدہ نہیں مکیا آخر تے رب العالمین دی بارگاہ اندر ہاتھ چک لے اے رب العالمین تو بڑا کریم ہے یا اللہ تو بڑا رحیم ہے اے رب العالمین تیری شان تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر یا اللہ میں تیرے نبی دی لاڈلی بیٹی ہاں اے یا اللہ میں تیرے نبی دی دے جگر دا ٹکڑا ماں اے رب العالمین عشاء دی نماز پڑھیے میں لوکاں کولو سننیاں سردیاں دیاں راتاں بڑیاں لمبیاں نے کروٹاں بدل بدل کے گزاریے اے راتاں نہیں مکدیاں یا اللہ ویکھ اج تیرے محبوب دی بیٹی سیدہ فاطمہ نے ایک کوئی سجدہ کیتے ایک کوئی سجدہ کیتے ایک سجدے دے اندر تیری رات مک گئی ہے یا اللہ کوئی ایسی رات بنا دے ایسی رات بنا دے ایسی رات بنا دے جس رات اندر تیرے نبی دی بیٹی دل کھول کے سجدہ دے ادا کر لیا کرے ساری رات ایک سجدے چ گزر گئی عرض کیتی یا اللہ جس رات چ تیرے نبی دی بیٹی دل کھول کے سجدہ ادا کر لیا کرے وہ بھی ہستیاں نے وہ دین جنہ دے کردہ قرآن جنہ دے کردہ ایمان کردہ وہ بھی ساری شہر رات جاگن وہ بھی رب دی بارگاہ دعاواں کرن اسی انہاں دے غلام ہو کے رات سوں کے اسی بابرکت رات سوں کے گزار دئیے یا عوادار ہو کے مسجد چ بئیے کل قیامت نو جواب کی دینے جا کے وہ دوبارہ خبر ہے زندگی چ رات آنی کہ نہیں اب ایک نا ساڑھے خادم صاحب نے دی اہلیہ محترمہ دنیا تو پردہ کل کیتا انہاں پردہ سمجھ لگی جی وقت دا پتہ ہے کوئی اسامہ دا پتہ ہے اساں دوسرا قدم چکنا ہے یا نہیں چکنا مولوی نے باہر بھی نکلنا ہے یا نہیں نکلنا کوئی وقت دا پتہ ہے کوئی زندگی دا پتہ نہیں تو جی اللہ نے ببرکت رات عطا فرما دیتی اللہ ساری رات آمنہ دے لال دیاں گلاں کرو تے اس رب دا ذکر کرو اس رب دا ذکر کرو انہا ساما دا پتہ نہیں ہو صدا نہ باغی اوے بلبل بولے صدا نہ باغی بہار صدا نہ پہ اوے حسن جوانی صدا نہ صحبت اے یار اپنے گناہ دی معافی مانگ لے جو بدکاریاں تے جو گناہ ساری زندگی کیتے نہیں وہ وقت جا گئی اللہ دی رحمت جوش اندر امام الانبیاء نبی دے غلاموں تسی انسانوں رب دی رحمت دنیا تے آ گئی فرشتے بھی نال آ گئے نے فرشتیاں نو پوچھیا گیا تسی کیوں آئے ہو انہاں کہ جدو رب دی رحمت زمین تے اسامی زمین تے آنا سی اللہ دی رحمت آوازہ پہ دین دیئے ہے کوئی بخشش منگن والا تے مانگ لے ہے کوئی رزق منگن والا تے مانگ لے ہے کوئی شفا منگن والا تے شفا مانگ لے ہے کوئی مصیبت زدہ انہیں ہاتھ چوک کے رو کے دعا کرے میں ادھیاں مصیبتاں دور کر دیاں گا ہے کوئی مکروز تے سجدے پہ کے میرے کل مانگ لے ہاتھ چوک کے مانگ لے یا اللہ کون منگے فرمایا محمد مصطفیٰ دا غلام منگے کملی والے دا نوکر منگے زہرا دے بابے دا نوکر منگے حسنین کریمین دے نانے جان دا غلام منگے او جڑا یامنہ دے لال دا غلام ہے ایک باری سجدہ جدی رات کر لے انج ہاتھ چوکے دعا کر لے جو منگے گا میں عطا کر دیاں گا اچھا بھئی کائنات ہر بندہ ہی رب کو منگدا ہے زید بکر پاویں 6 فٹ دی داڑھی رکھی ہے 12 منٹ دا امامہ بنے انہوں ہی منگنا جدے چہرے تے داڑھی نہیں انہوں بھی رب کو منگنا ہے مانگ دے سارے ہی ہاتھ چک دے ہو نا بھائی رب دی بارگاہ مانگ دے اسی سارے ہی لیکن کدی یہ سوچیا ہے کہ اللہ مندہ کی دی ہے بھائی منگن والے سارے ہی سجدے پہ کے مانگ دے کو رو کے مانگ دے کو ہاتھ کے مانگ دے رب دی بارگاہ کے مانگ دے سارے ہی نا لیکن رب مندہ کی دی ہر بندے دی اللہ سندا بھی نہیں دے ہر بندے دی اللہ مندہ بھی نہیں دے اور دلیل میں قرآن چو لگا پیش کرنا سورہ بقرہ آیت نمبر 186 توجہ کرا جی سورہ بقرہ دوسرا پارا جی آیت نمبر 186 پڑھ کے دیکھ لینا اللہ سندا کی دیئے تے مندہ کی دیئے
ہر بندے دی اللہ مندا بھی نہیں تے ہر بندے دی اللہ سندا بھی نہیں لوگ آندے نے پھٹیاں تے بیٹھ کے کہ بھئی شبرات دی رات نے بندے اکٹھے کرن دی لوڑ کی ہے کلا ہی مولوی سجدے پہ جائے تے سارے محلے داراں واسطے دعا منگ دے یہ گل اللہ مولوی دی سندا نہیں وہ سندا نہیں مولوی دی بالکل میں کہی کلا مولوی سجدے پہ جائے این کر کے رو کے کرے تے اللہ سندا ہے بولو اللہ سندا ہے لیکن یاد رکھ صرف سندا ہے مندا نہیں صرف اللہ سندا جے کلے دی مندا نہیں جے مندا کدوں میں جدوں کو منان والا نہ رل جائے اے کی دلیل ہے بھئی شادی صاحب تواڈے کول کی دلیل ہے ایڈی دوروں سفر کر کے کی دلیل ہے اللہ کلیاں مندا نہیں میں کہ صرف اللہ کلیاں سندا ہے مندا نہیں کی دلیل ہے کلیاں را مندا نہیں میں کہ اپنے ابا جان کو پوچھو میں تے جی روز پوچھنا میرا ابا تے پڑھے ترخانہ دا کم کردا میں کہ اس ابے دی گل میں کردا ہی نہیں میں تے او سبے دی گل کرنا جنہوں ابو البشر آکھیا جاندا ہے آدم علیہ السلام آکھیا جاندا ہے حضرت آدم علیہ السلام سارے بشراں دے باپ علماء تشریف فرمان نے 350 سال بھی روندے رہے تے ایک روایت اندر آوندا کہ 300 سال روندے رہے جدوں اللہ نے جنت چوں باہر کڈیا نا تے سرادیپ دیاں پہاڑیاں تے اتاریا بابے آدم رکھ لیا سیر سجدے تے نکیلے پتھراں تے حضرت علامہ اسماعیل حقی رحمت اللہ علیہ آپ فرماتے ہیں تیرے تے میرے ابا جان رب دے خوف نال اینا روندے سن دردناک لجنا روندے سن کہ جتھے جتھے آپ دی اکھ دا اتھرو ڈگدا سی اوتھے اوتھے کالیاں مرچاں دے بوٹے اگ پیندے سن تیرے تے میرے ابا جان روندے رہے کلے ہی روندے رہے کنے سال 300 سال یا 350 سال روندے رہے 300 سال رب سندا رہیا منی نہیں بولو منی بولو منی نہیں ربنا ظلمنا انفسنا وَإِن لَمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ یا اللہ معاف کر دے یا اللہ معاف کر دے اللہ نے سنی ہے منی نہیں 300 سال بعد علامہ اسماعیل حقی فرماتے ہیں باب آدم سیر چکیا سچی گل دوستو میں کنجوسی کر رہے ہوں پھر جے تسی کنجوسی نہ سبحان اللہ کو تے مدد نہیں نہ ہونا یار آپ تو آڈی سبحان اللہ سانو شیر کر دیں دیئے سجا تبار کھڑ گیا کو سبحان اللہ میرے واسطے نہیں اپنے ابا جان واسطے کو سبحان اللہ تیرے تے میرے ابا جان 300 سال تک روندے رہے سر سجدے چ رکھے ہے اللہ صرف سندا رہیا منی نہیں امام الانبیاء نبی دے غلاموں ایک وقت ایسا آیا تیرے تے میرے ابا جان نے سر چکی ہے عرش تے نظر تیرے تے میرے ابا جان آدم علیہ السلام دی پہ گئی عرش تے لکھیا نظر آیا لا الہ الا اللہ محمد الرسول اللہ جدو میرے نبی دا نام پڑھیا اللہ دے نام دے نال محمد لکھیا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم جدو نبی دا نام رب دے نام دے نال جڑیا ویکھیا ہے بابے آدم نے عرض کیتی ہے رب العالمین اے تے دس اپنے نام دے نال کدا نام جوڑ کے لکھے ہے آواز آئی پیاری آدم اے میرا محبوب ہے لولا محمد لما خلقت لآدم اے آدم میں تیری علب بھی نہ بناؤں دا جے آمینہ دلال نو بنانا مقصود نہ ہوں دا بھیجنا مقصود نہ ہوں دا لولا محمد لما خلقت دنیا میں کائنات ہی نہ بناؤں دا جے زہرہ دے بابے نہیں ہونا نہ ہوں دا زہرہ دے بابے نہیں ہونا نہیں ہوندہ اے آدم میرا محبوب ہے جدا نام میں اپنے نام دے نال لکھے ہے حضرت آدم علیہ السلام دے چہرے تے مسکان آ گئی رب العالمین نے فرمایا آدم 300 سال ہو گئے رونا پہ آئے آج بڑا خوش خیر تے ہے عرض کیتی یا اللہ 300 سال میں سناندہ رہا میں روندہ رہا تو سنندہ رہا تو منی نہیں یا اللہ جدو منان والا دیکھے تیرے آدم دے چہرے تے مسکان آ گئی ہے یا اللہ 300 سال ہو گیا روندیاں تو منیا نہیں سندا رہی ہیں یا اللہ تینوں آج ایسے نام دا واسطی جیڑا نام اپنے نام دے نال جوڑ کے لکھی آئی مالکہ تینوں محمد مصطفیٰ دے نام دا واسطے آج تے منو معاف کر دے علامہ اسماعیل حقی فرما دے نے آواز آئی آدم اوہ 300 سال روندہ رہی ہیں اگر پہلے دینی اوہ میرے یار دے ناندا اوہ واسطہ پا چھڑ دا اوہ آدم اسا تینوں رونی نہیں سی دینا اسا تینوں رونی نہیں سی دینا جے کدی پہلے دینی تو یار دے ناندا واسطہ پا دینا ثابت ہوندہ ہے کہ رب مانندہ ہو دیئے جدے نال کوئی منان والا ہوئے نال منان والا ہوئے اور بخاری شریف الجامعہ تو صحیح ہو المختصر المسند ہو من امور رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ بخاری شریف دا اصل نام ہے میرے آقا علیہ السلام فرمایا جتھے 40 مومن ہون
انہاں وچ ایک بندہ ایسا ہوندا جدی اللہ موڑدا ہی نہیں. جے آ جان 80 دو بندے آ گئے، جے ہن 120 ہون تے کنے ہو گئے 3، جے ہن 160 تے کنے ہو گئے 4، جے 200 بندہ پورا بیٹھا ہوئے تے 5 دناں دے 5 بندے وچ ایسے آ جاندے نے جڑے ہاتھ چک دیندے نے ساریاں دی بخشش دا سامان بن جاندا ہے. ساریاں دی بخشش دا سامان بن جاندا ہے. یا اللہ تینوں اسے نام دا واسطہ ہی اسی بھی آج جانے ہیں مالکہ تینوں اسے نام دا واسطہ ہی ساڑے گناہ معاف فرما دے. تو اچھی بولیو آمین. ہائے ہائے اوہ میرے آقا علیہ السلام دے غلاموں اللہ مندہ کدہ صدقہ ہے. اچھا لو وہ سائے تک چلیے سورہ بقرہ بھی آئے سنے آلی کیا میں گل ٹھیک ہے نا سچی حقیقت تے من لیا جے نا حقیقت آئی تے میری چوڑی چپا کے ٹر جانا. اللہ فرماندہ وَإِذَا سَأَلَكَ عِبَادِي. صوفی صاحب تقریر میں ہون شروع لگا جے کرنے گھبرانا نہیں. میں آج نہ کشتیاں جلا کے آیا. وَإِذَا سَأَلَكَ عِبَادِي. اللہ فرماندہ محبوب جدوں میں کوئی تہاڈی بارگاہ چاہ کے سوال کرے کون عبادی میرا بندہ کون کرے میرا بندہ سوال کرے. علماء تشریف فرمانے بھئی سالہ کا سوال کرے. بھئی سوال کرنے والے نو پنجابی جی کی آندے ہو سوالی کی آندے ہو اچھی بولو کی آندے ہو گل سمجھ نہیں. سوال کرنے والے نو سوالی آکھیا جاندہ ہے. کری صاحب سوال کرنے والے نو فقیر آکھیا جاندہ ہے. سوال کرنے والے نو منگتا آکھیا جاندہ ہے. اللہ کہنا کی چاہندہ ہے ہون تسا سمجھنا کہ اللہ کہنا کی چاہندہ ہے. فرمایا محبوبہ وَإِذَا سَأَلَكَ عِبَادِي جدوں بھی کوئی مدینے دے تاجدارا تیرے دردہ سوالی بن جائے کون عبادی میرا بندہ. جدوں بھی کوئی تیرے دردہ منگتا بن جائے میرا بندہ. جدوں بھی کوئی تیرے دردہ فقیر بن جائے میرا بندہ. ہن ٹھوس پنجابی ترجمہ سن لو وَإِذَا سَأَلَكَ عِبَادِي. سنیا جدوں بھی کوئی تیرے دردہ فقیر بن جائے او اے میرا بندہ. جیڑا تیرے دردہ فقیر بن جائے او اے میرا بندہ. جیڑا تیرے دردہ منگتا بن جائے او اے میرا بندہ. جیڑا تیرے دردہ سوالی بن جائے او ہی میرا بندہ. ہونے نہ لفظاں الٹ پڑھ عبادی سالکا وائکا. اللہ کہنا چاہتا ہے کملی والیا میرا بندہ ہی ہوئے جیڑا محمد دے دردہ فقیر ہے. میرا بندہ ہی ہوئے جیڑا محمد دے دردہ منگتا ہے. میرا بندہ یو بے جڑا محمد دردہ سوالی ہے صلی اللہ علیہ وآلہ وسلم. جڑا تیرے دردہ فقیر نہیں ہو میرا بندہ ہی نہیں. جڑا پھر تیرے دردہ فقیر بن جے پجی رات جن لگے رب کو منگن. اللہ میں عرض کی تھی سندہ کی دی مندہ کی دی سکھ دی سن لو. اللہ او دی سندہ بھی نہیں جڑا محمد دردہ فقیر نہیں. او دی مندہ بھی نہیں جے مندہ کی دی سنیا دے عبادی سالہ کبائدہ سنیا میرا بندہ ہے ہی ہوئے جیڑا تیرے دردہ فقیر ہے. اگے اللہ کی فرماندہ ہے انی فائنی قریب چونکہ ہونے تیرے دردہ منگتا بن گیا. گل سمجھیا دے تیرے دردہ بن گیا منگتا انی فائنی قریب. کملی والیا جیڑا تیرے دردہ منگتا بن جائے انہوں دس دائی پھر کہ رابو نے تو دور نہیں. انی فائنی قریب جیڑا محمد دردہ فقیر بن جائے رابو دے قریب آ جاندہ ہے. تے جدوں رب قریب آ جائے رب کدے قریب آندہ ہے جیڑا نبی دے دردہ منگتا ہے. تے جدوں رب قریب آ جائے تے قریب آ کے اللہ کی فرماندہ ہے اجیب دعوت الداعی اذا دعان. لے ہن میں تیرے قریب آ گیا کیونکہ تو زہرا تے بابے دا نوکر ہے کیونکہ تو نبی دے دردہ فقیر ہے. تے لے ہن ہاتھ چک لے. اللہ فرماندہ ہے ہون ہاتھ چک اجیب دعوت الداعی اذا دعان. ہن پاویں اٹھ کے مانگ پاویں بیٹھ کے مانگ پاویں جاگ کے مانگ پاویں سو کے مانگ تے پاویں جنازے تو پہلے مانگ پاویں جنازے تو بعد مانگ پاویں قبر تے کھلو کے مانگ پاویں گھر آ کے مانگ پاویں کلا تے مانگ ساتے تے مانگ 10ویں تے مانگ 40 تے مانگ دن رات مانگ 24 گھنٹے دروازے کھلے نے. چلیا تو محمد دردہ فقیر بن گئے ہیں. لے میں اعلان کرنا تیرے منگن جو ہن کمی آ سکتی ہے تیرے رب دی عطا وچ کمی نہیں آ سکتی. ہن تیرے منگن چ کمی آ سکتی ہے تیرے رب دی عطا وچ کمی بولو کمی نہیں آ سکتی. امام الانبیاء نبی دے غلاموں اے رب دی بارگاہ چو منگن والی رات جے. نبی دے درد فقیر بن جاؤ تے رب کو منگو. جدو تک نبی دے درد فقیر نہ بنے اونی دیر تک خیرات ملنی. کسی عاشق نے ترجمہ کیتا ہے کمال کر چھڑی ہے آندہ محمد کا در چھوڑ کر جانے والوں محمد کا در چھوڑ
कर जाने वालों हुआ ना गुजारा तो फिर क्या करोगे हुआ ना गुजारा। एक बारी सारे मिलके पढ़ो आखो हुआ ना गुजारा तो फिर क्या। ना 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 मजा नहीं आया। मुहब्बत दे नाल हत्थां नूं छंडे बनाओ अपने रब दी बारगाह च यार दा सदका असां मंगना ते आंसू बहा के मंगना दिल ला के मंगना आमिना दे लाल दा वसीला पा के मंगना असां बख्शिश भी मंगनी है असां रहमत भी मंगनी है। ओ मेरा रब बड़ा करीम है अज मेरे नबी दा वसीला पा के प्यार नाल मंगो आखो हुआ ना गुजारा तो फिर क्या करोगे हुआ ना गुजारा करोगे मोहम्मद का दर छोड़ कर जाने वालों हुआ ना गुजारा तो फिर क्या करोगे हुआ ना गुजारा करोगे बिना मुस्तफा के मैदान हशर में ए बिना मुस्तफा के मैदान हशर में खुदा ही न माना तो फिर क्या खुदा ही न माना तो फिर क्या। आखिर सजना दुनिया तो जाने मेरे प्यारे इमामुल अंबिया नबी दे गुलामो लम्हे दा तबार कोई नहीं कि सवेले शाह मुख जाने नहीं। हजरत प्यारे इमामुल अंबिया नबी दे गुलामो ओ रब बड़ा करीम है बड़ा रहीम जे ओ मेरा मालिक ना करीम है। हजरात या अमीर गरीब नहीं जे वेंदा ओ काले ते गोरे नहीं जे वेंदा। हजरत श्री शक्ति रहमतुल्लाह अलैह आप फरमाते ने साडे दौर अंदर औरतां दी मंडी लगदी है। एक वक्त ऐसा आया मेरे दिल विच ख्याल आया मेरे घर में रौनक कोई नहीं क्यों ना होवे मैं एक औरत लेके आ जा मैं भी वो औरत खरीद के लेके आवा। आप फरमाते ने जिस बंदे को जिड्डी सोहनी औरत है ओडा ही उच्चा कुल्ला बन के फिर दे। मैं जदों मंडी गया फरमाया जिन्ना कोल ज्यादा पैसे ने हसीनो जमील बीबियां ले गए मैं तुरिया फिरना ते मेरे कोल पैसे थोड़े ने। एक बीबी नुकरे लगी है खस्ता हाल रंग काले आप फरमाते ने कोई हाल नहीं अज फटे पुराने कपड़े ने एदे वाल को तकना गवारा नहीं करदा। मेरे को जिन्ने पैसे सन ओदे मुताबिक मैं ओनू खरीद लिया खरीद के घर लेके आया मैं बिस्तर दिता है। जदों इशा दी नमाज दा टाइम होया मैं नमाज पढ़ी ते मैं सौ गया वो भी सौ गई। जदों सौ गई पिछली रात दा टाइम होया सर्दियां दियां ठंडियां रातां सन मैं उठिया मेरी अख खुली मैं हैरान हो गया वेखना किया ठंडे पानी नाल वुजू करके ओ बीबी आके मुसल्ले ते खड़ी हो गई। दो नफल पढ़े ने सजना तेरा दिल ते हाथ रख के मेरी बात समार फरमाया जे दो नफल पढ़ के उन्हें अज हाथ चुक ले हाथ चुक के रब दी बारगाह च दुआ पई कर दिए अर्ज कर दिए मालिका तू बड़ा करीम है या अल्लाह तू बड़ा रहीम है ए रब्बुल आलमीन मैं तेरी बारगाह अंदर हाथ चुकनी अपनी जात वास्ते नहीं या अल्लाह फलां इलाका है जिथे बड़ी गुरबत है बड़ी परेशानी है कह साली आ गई है या अल्लाह मैं दुआ करनी जिन्ना तू मैनू प्यार करना है तेन उस प्यार का वास्ता ही फलां इलाके की गुरबत दूर कर दे। हजरत श्री शक्ति हैरान हो गए दुआ सुन के फिर उन्हें हाथ चुके दुआ मंगी या अल्लाह तेनू तेरे उस प्यार का वास्ता ही जेड़ा मेरे नाल करना है उस मुहब्बत का वास्ता ही जेड़ी मेरे नाल करना है या अल्लाह फलां इलाके दीयां परेशानियां दूर कर दे। हजरत श्री शक्ति फरमाते ने मैं हैरान हो गया किसी पीर इंज दुआ नहीं की किसी मौलवी इंज दुआ ना की किसी वडेरे इंज दुआ ना की किसी पीर फकीर मैं इंज दुआ मंगदियां किसी नूं नहीं वेखिया। ये बीबी जिवें आंदी
جاندی ہے یا اللہ جنہ میرے نال پیار کرنا ہے شری شکتی فرماندے نے میں اندر ہی سوچیا اینو اپنی شکل نہیں نے ویکھی کتھے ذات دی کوڑ کرلی شتیرہ نہ جپے اپنی شکل نہیں ویندی رب نے اے دے نال ہی پیار کرنا سی آپ فرماندے میں غصے وچ اٹھیا تے مصلی دے قریب آیا میں اس بی بی نو مخاطب کیتا میں کہا بی بی روک دعا بی بی روک گئی آپ نے فرمایا نے بی بی آ جڑی دعا مانگنی ہے آنی اللہ جنہ تینو میرے نال پیار ہے جنی تینو میرے نال محبت ہے اس محبت آواز صحیح نہیں چلیے اپنی شکل نہیں ہو کدی ویکھی رب نے تیرے نال ہی پیار کرنا ہے تیرے نال ہی پیار کرنا سی انہیں آکھیا وے شری شکتی وے پیدا کرنے والے رب دی قسم ہے وے میرا رب تیرے نالوں بھی زیادہ اور میرے نال پیار کردہ ہے تیرے نالوں بھی زیادہ میرے نال پیار کردہ ہے حضرت شری شکتی ہور پیروں نکل گئے انہاں کہے تو گالی بڑی بڑی کر دی تھی میرے نال بھی زیادہ میں دن رات تجدہ پڑھنے والا اللہ اللہ کرنے والا صوفی صاحب تشریف فرمانے ساتھی غور نہ توجہ کرنا اس بات پہ میں نمازی 5 وقت دا تہجد گزار قرآن دا کاری ہیں یہ میرے نال بھی زیادہ رب دے نال پیار کر دے حیران ہو گئے آپ نے فرمایا تیرے کول کی دلیل ہے بھئی کہ تیرا رب میرے نال بھی زیادہ تیرے نال پیار کر دے انہیں کہا دلیلہ تے بڑیاں نے پر شری شکتی ایک کوئی دلیل بڑی ہے تیرے واسطے انہیں کہا کیڑی دلیل انہیں کہا سچی گل دس عشاء دی نماز پڑھ کے ستا ہے تو میں بھی ادو ہی سو گئی سا یا باہر ستی ہیں انہیں کہا تم ہی ادو ہی سو گئی تو میں بھی ادو ہی سو گیا انہیں کہا پھر سچی گل دس بھئی مصلی تے پہلے میں بیٹھے ہیں تو بیٹھا ہے نہیں سمجھے نہیں تھوڑا اچھی آکھو سبحان اللہ جنہوں سمجھ آگئی پیار نہ کو سبحان اللہ حضرت شری شکتی فرماتے نے بی بی مصلی تیرے کو لی میرے تو پہلے آیا میرے تو پہلے اٹھ کے تو مصلی تے آ گئی ہیں انہیں کہا شری شکتی حالے بھی نہیں تو مندہ کہ میرا رب تیرے نالوں زیادہ میرے نال پیار کر دے انہیں کہا میں نے سمجھ نہیں آئی وہ بی بی تڑپ کے آندھی وے شری شکتی میں سمجھا دے نہیں ہوں وے چلے آ میں بھی اسے ویلے ستی تم ہی اسے ویلے سو گیا اللہ نے میں نے اٹھایا تے مصلی دے چھڑی ہے یعنی ثابت ہی ہوں شری شکتی من تے ہمیں نہ من اللہ نو میرے نالوں میرے نال تیرے نالوں زیادہ پیارے تائیں تے تیرے نالوں پہلے اٹھا کے میں نے مصلی دے چھڑی آئے تائیں تے رب نے تیرے نالوں پہلے اٹھا کے میں نے مصلی دیتا ہے کیڑے پلیکھے جو ٹریا پھرنا میرا رب تیرے نالوں زیادہ پیار کر دے یعنی ایتھے ثابت ہوندا ہے کہ جنوں رب مصلی دے وے جنوں رب نماز پڑھن دی توفیق دے وے اے سمجھو کہ اللہ او دے نال پیار کردا ہے مصلی دیندا ہی انہوں میں جتنا رب پیار کردا ہے تے جے بندہ چرس پی کے تے بھنگ پی کے دورہ کھڑکا کے چوکاں وچ للکرے مار کے آکھے جی رب میرے نال پیار کردا ہے نہ نہ جھوٹا پرلے درجے دا سچا ہوئی ہے جڑا مصلی تے آ جائے تے پھر من جاؤ کہ رب دے نال بڑا پیار کردا ہے رب بڑا پیار کردا ہے تے میرا رب سرکار دے غلاماں نال تے ڈھیر پیار کردا ہے